ایہہ جی انساناں دا شاشے۔ شاشے۔ اوئے ماں پیو توں چوری جمن والیا، کون اے توں؟ ایہہ گجر اے جی، کھلو کے بکریاں چوندا اے۔ او کون اے؟ میں سردار آں ایہناں دا۔ کاہدا سردار اے توں ایہناں دا؟ ہاں جی۔ ہاں۔ کتی نے بچے دے دتے نیں؟ او میرے تے گیا لنگورا۔ لے ماما بن گیا توں تے۔ ایہہ دکھاؤ جی، دکھاؤ ذرا۔ ہیلو۔ ایہہ کون اے؟ ہاں جی۔ ہاں۔ کھوتی سو پئی آ؟ بولی پینی جے۔ گندیا۔ ٹھڈی جی یار۔ ایتھوں کوئی جلوس لنگھیا؟ نہیں۔ یا ٹائر نوں اگ کون لا گیا؟ ایہہ بڑا انٹرویو کرنا سکھو، آواز۔ 2022 ویکھو۔ انٹرویو کرنا سکھی دا۔ اکٹھا کر کے بندہ بنا دتا۔ ناظرین، ہم ملتان کے اس محلے میں ہیں جہاں بچی کے ساتھ زیادتی ہوئی، تو بات کرتے ہیں بچی کے بھائی سے۔ جی۔ بس جی، ساڈی بھین نال زیادتی ہوئی اے، سانوں بڑا دکھ اے۔ حکومت نے ساڈے نال بڑا تعاون کیتا اے۔ ساڈی تے دعا، جیویں ساڈی بھین نال ہوئی زیادتی، جیہڑا انٹرویو لے رہیا، اللہ کرے اوہدے نال وی ہووے۔ یہ صدمے سے پاگل ہو چکا ہے، تو بات کر رہے ہیں بچی کے باپ سے۔ جی بھائی۔ چلو، ساڈی بچی تے نکل گئی، تسیں کڈھوانی آ۔ اس کو بھی بہت غم ہے، تو بات کرتے ہیں۔ سانوں غم، تینوں پرنسپل لگا ہے نا۔ بات کرتے ہیں بچی کے ماموں سے۔ جی، کیا درگھٹنا ہوئی؟ جدوں ساڈی بچی نال زیادتی ہو رہی سی، میں نکر چ ہی کھلوتا ساں۔ میں پورا وقوعہ اپنی اکھاں نال ویکھیا، مینوں بڑا غصہ آیا۔ جی، جی۔ غیرت آئی۔ اچھا۔ لیکن حکومت نے 5 لکھ دے کے مینوں چپ کرا دتا۔ میں تاں ہن اگلیاں وی جوان کر کے پھرن ڈیا۔ لٹن والے نہیں آ رہے۔ جی، اب بات کرتے ہیں اس درندے سے جس نے کہ بچی کے ساتھ زیادتی کی۔ اوہ کون اے بے غیرت؟ بھائی، شراب پیتی سی، مینوں پتا نہیں۔ سالیا اپنے واری شراب پانی پی رہیا۔ آپ پڑھے لکھے ہو؟ ہاں جی، میں پڑھی لکھی ہاں۔ آئی لو you the مطلب؟ میں تم سے پیار کرتی ہوں۔ شٹ اپ! کالی عورت، سنی دیول کو پھنسانا چاہتی ہو؟ پاگلا، تولیہ مچھاں۔ کنا پڑھے ہوئے او تسیں؟ ڈبل ایم اے کیتا اے وے سوہنیا۔ کیتا ڈبل ایم اے؟ ہاں۔ تے آواز پرانے گجو مت آ دیا کیتا۔ ہن چودھریاں دے حقے وی گل کرن گے۔ او میڈم۔ اوئے گھر والیا! او کوئی پر کون ہو تسی لوگ؟ او توں مینوں نہیں جاندا؟ تیری کی پھکی مشہور ہے؟ توں مینوں واقعی نہیں جاندا؟ توں جتی نہیں لاہندی؟ جتی تے میں پاندی نہیں، پر توں مینوں فیر وی نہیں جاندا۔ کون ہے توں؟ او انٹرویو لین آئی آں تھڑتھلی چینل توں۔ انٹرویو لینے؟ انٹرویو دے۔ او میں سکھنے پایا۔ ایس ٹائم کیہڑی دھپ ہوندی اے، لاہ اوہنوں۔ میری گل سنو، تسی غلط گھر چ آ گئے او، کس کم آئے او؟ انٹرویو لین۔ کس چیز دا؟ میں انٹرویو لینی آں تھڑتھلی چینل والیاں دی طرف توں۔ چلو پچھو، سوال پچھو، کی پچھنا؟ تسی کم کی کردے او؟ میں جیلر ہاں۔ تے جیل چ کی کردے او؟ جیل دے وچ ساڈا ریکی ہوندی اے، اسی جیہڑا ہیگا انٹرنل کم کریدا اے۔ ہاں۔ ٹھیک اے، کوئی وی کرائم وغیرہ ہووے، اوہنوں سارا ریکی کر کے تے اوہناں the case کڈھیدا اے۔ اچھا۔ ایہہ کم اے ساڈا۔ تے گھر چ کون کون رہندا اے؟ گھر میری بیوی اے، میرے بچے نیں، نوکر نوکرانی اے۔ تے اوہ باہر کیوں نہیں آندے؟ اوہ اندر کم شم کر رہے ہون گے، تسی دسو کی گل اے؟ تسی اوہناں نوں باہر ہی نہیں نکلن دیندے ہووگے۔ اوہ سردی اے نا، ایس واسطے اندر رکھیدا اے۔ جیلر صاحب، تسی جیہڑے تن ڈاکو پھڑنے، اوہناں بارے کجھ دسو۔ اوہناں واسطے کجھ نہیں، بس اوہ جیل توں فرار ہو گئے سن۔ جی۔ تے اوہناں دی ریکی کر کے دوبارہ اوہناں نوں اسی جیل چ کرتا اے۔ بس ایہی گل اے، ہاں جی۔ فضول گھر چ اسی آ گئے آں۔ چلو۔ Okay madam. اونج پیسے نہیں ملے ہون گے۔ منی بیگم، منی بیگم۔ ہاں جی، شکر اے تسی آ گئے او۔ آ گیا، شکر اے، جیہڑا کم ہیگا سی اوہ ساڈا ہو گیا۔ کیہڑا کم؟ تن جیہڑے ڈاکو ڈکیت جیل توں فرار ہوئے سن، اوہناں نوں اسی دوبارہ پھڑ کے تے جیل چ کرتا اے۔ اوہ جیل چ نہیں، اندر نیں گھر۔ کیہڑے، کون گھر نیں؟ گھر نیں تن ڈاکو، تہاڈا بھین تے بھرا تے بھرجائی وی آئے نیں۔ او تہانوں غلط فہمی ہوئی اے، ڈاکو تاں میں آپ اجے جیل دے اندر کر کے آیا۔ میں سچی کہہ رہی ہاں، اندر ہی گئے نیں۔ کون اے؟ بلاؤ اوہناں نوں۔ میں اوہناں نوں کہیا سی تجوری دیاں چابیاں تہاڈے کول۔ ایدھروں ہونی پھرولیا۔ اوئے چابیاں کڈھ۔ توں کون اے؟ میں باندر آں۔ ڈاکو آں، ہور کون آں؟ شکلوں لگن ڈیا ایدھر مارے۔ ہیلو۔ بدتمیز۔ ایزی لیا ای سانوں، ایزی لیا ای۔ توں کون اے؟ ہیں؟ کون اے توں؟ میں نواں چلیا چھ گیئراں والا۔ تیرے اج سارے گیئر خراب ہونے نیں۔ ہتھے مار۔ تمیز نال، تمیز نال۔ اوئے تھلے کر۔ تینوں کہہ رہیا ادھر کر۔ تھلے ہو۔ میرے ابو فوت ہوئے ای۔ اے ڈاکو دے ابو۔ تینوں میں دساں، آرام نال رہیں۔ تھلے بہہ۔ یتیماں مسکیناں دے ہتھ نہیں چکی دا۔ تینوں کہہ رہیا تھلے بہہ۔ تھلے بہہ۔ ایدھر ایہہ وی اے۔ ایہہ کون اے؟ ایہہ غریبی اے ساڈی۔ میں ایہناں دا سردار آں۔ اوئے، کیندی سم نکل آئی اے؟ پہلے اپنا تعارف کرا، توں کون ایں؟ تہانوں کراندے۔ توں ڈاکو ایں؟ ہاں جی۔ پیمپر کیوں نہیں پایا؟ اسیں پہلے ڈاکو آں جیہدی منن ای کوئی نہیں ڈیا۔ تینوں میں کہیا سی نا، مینوں ڈاکو نہ بنائیں، نکھتی دیا۔ کون اے توں؟ دسو کون؟ ہاسے کیتے نیں تسیں لوکاں نے۔ توں کون ایں؟ اپنا تعارف کرا بچے۔ جیلر بخشی۔ ہاں، اوہ تے کوئی تھوڑی نہیں۔ میں ڈاکو نہیں جی۔ ہاں۔ میں صدیقو مسلم دا منڈا۔ توں ڈاکو سیں؟ نہیں جی، نہیں۔ جھوٹ بولدا اے، ایہنے بڑے پیپ مارے نیں مینوں۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، میں مارے۔ اسیں جی خان صاحب لوک آں، فنکشن بند ہو گیا سی۔ آہ کپڑے کرائے تے لے کے آئے، پچھ لو، کچھ نہیں کیتا، صرف روٹی کھادی جناب۔ اینیاں جگتاں وی ماریاں توں مینوں۔ توں مینوں مارنا۔ بکواس بند کرو اوئے۔ جی۔ شرم کرو، کوئی حیا کرو۔ کی گل اے؟ بھاجی، ایہہ ڈاکو جے۔ تے توں کون؟ میں تے اختری لنڈی دا پتر ہاں۔ ہاں؟ اوئے، کوئی غیرت کھاؤ، کوئی شرم کرو، حیا کرو۔ کنیاں کنیاں تہاڈیاں لاشاں ہیگیاں۔ آہ ویکھو پاکستان دے اگے کی حالات چل رہے نیں۔ اوئے، کچھ کرنا اے، کوئی کم شم کرو، پاکستان واسطے کچھ کرو، اپنے ملک واسطے کچھ کرو۔ جاؤ بارڈر تے جا کے کھلوو، لڑو، اپنی جان دیو، او قربان ہووو، پتہ وی لگے تسیں شہید ہوئے، ملک واسطے کچھ کیتا تسیں۔ تہانوں کی پتہ پاکستان کنی مشکلاں نال بنیا؟ نہیں پتہ تے میں دسنا۔ دسو۔ سینے دے وچ بلماں ٹٹیاں، قلم ہوئے سر قلماں ٹٹیاں، عزت دی ایس ٹہنی نالوں عذرا، بانو، سلمیٰ لٹیاں، تاں جا کے ایہہ موقع بنیا۔ اوئے پاکستان کوئی سوکھا بنیا؟ صاحب جی۔ ہاں۔ سانوں معاف کر دیو، ایہہ گل کر کے تسیں میریاں اکھاں کھول دتیاں۔ شکر کر تیرے میں کھنے نہیں کھولے۔ تہاڈی مہربانی، اسیں ہن حق حلال دی کر کے کھاواں گے، کدی ایہو جیہا کم نہیں کراں گے۔ تے میری دعا اے، تسیں ماں پتر خوش رہو۔ اوئے، تیرا خانہ خراب، میرا بندہ ای۔ صاحب جی۔ ہاں۔ تہاڈیاں گلاں نے میرا جذبہ اجاگر کرتا اے۔ اچھا۔ میرا دل کردا میں بارڈر تے جاواں۔ ہاں۔ ٹینک بن کے بمباں تھلے وڑ جاواں۔ او بمب بن کے تیرا ٹینکاں تھلے، جذبہ سالیا پٹھا کرتا ای۔ جذبہ تیرا ٹھیک اے، لیکن پٹھا سدھا ہو گیا اے۔ ہاں بھئی، توں کی کرے گا؟ میں ٹینکیاں صحیح کرنا۔ اچھا۔ تہاڈی فری کر دیاں گا۔ ایڈا توں فری۔ صاحب جی، تہاڈیاں ساریاں گلاں منیاں۔ ہاں۔ ساڈی آخری خواہش من لو۔ کی؟ چلو۔ لو جی، اسیں چلے آں۔ جنی ٹھنڈ پے رہی اے نا، ہاں۔ ایہہ گدا مینوں دے دیو۔ اوئے چل، گدا۔ اوئے آ جا۔ تیرا گھر ای ہو۔ چل اے، چلا۔ میں کہیا سی نا تینوں، مینوں کوئی وی نہیں میاں بیوی مندا۔ ہائے، کیوں؟ یقین کرو بھاجی، چھوٹا جیہا سی، مینوں پال کے ویاہ کیتا ایہنے میرے نال۔ ایڈا توں چھوٹا، ہیں، چھوٹا۔ خوش ہوا۔ اور لونڈیاں پیش کی جائیں۔ میں لے کے آؤنا۔ اچھا۔ السلام علیکم۔